السلام علیکم۔ سیانے کہندے آ بئی روٹی دا ویلا مستاں نوں وی یاد رہندا۔ اسیں اج مٹھیاں روٹیاں لان لگے آں، تندوری تپائی آ۔ تے میں تعارف کرا دواں بئی رانا صاحب کھلوتے آ ہیلمٹ پا کے، تے آہ کھلوتا میرا بھنییا، اسیں ماما بھانجا۔ ایہہ ٹوبہ ٹیک سنگھ توں آیا۔ ایہدے نال تھوڑی جیہی گل کردے آں، اونی دیر روٹی لاندا۔ منڈیا، ناں کی تیرا؟ اذان گل۔ اذان گل ایہدا ناں۔ تے سکولے جانا؟ ہاں جی۔ کیہڑی کلاس چ؟ چوتھی چ۔ لے، چوتھی چ پڑھدا اگلا۔ واہ جی واہ۔ کھیڈدا وی ہنا؟ ہاں جی۔ کیہڑی کھیڈ کھیڈدا؟ فٹ بال۔ لے، فٹ بال کھیڈدا بئی، واہ بئی واہ۔ ٹوبے دے وچ فٹ بال۔ نانکیاں دے آیا ہے، کنے دناں لئی آیا ہے ہن؟ رہوگا کوئی 10 دن۔ رہوگا 10 دن۔ اچھا، ایتھے نا ٹوبے جی رانا صاحب فٹ بال بہت کھیڈدے، بڑی گیم۔ ایہہ نا جی، ایہناں دا پانی اوتھے کوڑا، زمینی پانی کوڑا تے ایہہ اوتھے پانی پیندے آ دوسرا۔ میں سیالے دے وچ اک واری گیا ایہناں کول تے ایہناں نے اوہ پانی the glass بھر کے دیا شیشے دا تے پانی سی نہر دا۔ میں آکھیا سیالے شکنجوی دے دتی۔ رنگ ای ایداں دا ہوندا۔ ایہہ نا بھائی، اوہ پانی چاہے جداں دا وی آ، پر اوہدے چ شفا بڑی آ۔ اوتھے کسے بندے نوں گوڈیاں دا درد کوئی نہیں، جوڑاں دا درد کوئی نہیں۔ مسیتے کرسی کوئی نہیں رکھی ہوئی، سارے بندے اپنی لتاں تے نماز پڑھدے آ۔ ساڈے تاں ایتھے چنگے بھلے وی کرسیاں رکھ کے بیٹھے۔ فیر اوتھے ہیپاٹائٹس دا ناں کوئی نہیں۔ اوہدے شفا، اوہ جداں کہندے نہیں بئی کوئی گاں چردی ہووے جنگل دے وچ، جڑی بوٹیاں کھاندی رنگ برنگیاں، تے اوہدا ددھ شفا ہوندا، بکری کوئی چردی ہووے اوہدا ددھ شفا ہوندا۔ ایداں ای جیہڑا پانی نہر دا وگدا آ نا چھپڑاں دا، اوہدے چ وی ڈڈو مچھیاں نے غسل کیتا ہوندا، اوہ وی شفا ہوندا۔ ہیں بئی؟ ہاں، اوہ وی کہندا ٹھیک ہے، ایداں ای ہے۔ تے ایہہ بھائی اوہ پانی ہیٹھلا تاں پیندے نہیں، تے ہن وی پانی چھپڑی دا پیندے آ، کوئی موٹر لائی ہے؟ نہیں، نہیں، ہن تاں ٹیوب ویل لگ گیا۔ ہن تاں ٹیوب ویل the ایداں ای۔ ٹیوب ویل لگا دوآ سرکاری؟ ہاں جی۔ ہیٹھلا پانی؟ نہیں، اوہ ہن نہر اوہدا وی پی لیندے آ، فلٹر دا وی پی لیندے آ۔ لے بھائی، ایہہ تاں ترقی کر گیا بئی ٹوبہ۔ اوہ کہندا بئی نہر دے لاگے سرکار نے ٹیوب ویل لائے آ، فیر گانہہ فلٹر وی ہوندا تے ہن اوہ پانی پیندے آ۔ پر کتے کتے ہلے وی ہے پنڈاں چ۔ آ تلاء بنے۔ کتے کتے پنڈاں چ ہلے ہے، ہجے وی۔ ہیگا۔ ہاں، تلاء تہاڈے پنڈ چ ہے جتھے موٹراں لگیاں؟ ہاں جی۔ گبھے پنڈ دے؟ ہاں جی۔ اوہ پانی نوں کی کردے آ؟ اوہ گھر وی کردے آ، کوئی پیندا وی آ۔ لے، اوہ پیندے، ہجے وی پیندے آ۔ سچی گل آ، میں کہیا بئی کتے غصہ نہ کرن ٹوبے والے، پر کتے کتے پیندے آ بھائی۔ میں تاں کہنا اوہ پینا چاہیدا۔ ساڈے بزرگ، اسیں اپنی اکھاں نال دیکھیا، نہر دے پانی دے گھڑے دے وچ پا کے نا پھٹکڑی رکھ کے تے اوہنوں رکھ دیندے سی اٹھ پہر، تے اوہ پھٹکڑی نال ایہہ شیشے ورگا پانی پین والا ہو جاندا سی، چٹا سفید صاف پانی ہو جاندا سی۔ اچھا گل صاحب، تسیں آئے آ، تہاڈی خوشی دے وچ اج بدل وی آئے آ تے اسیں کہیا مٹھیاں روٹیاں لانے آں۔ ایہہ تندور تاں اسیں بڑے دناں دا لا لیا سی، پر ایہہ بھانجے آئے آ۔ ہاں جی، میں کہیا بئی میرا بھانجا آیا تے ایہدے افتتاح ایہدے کول کرانے آں۔ کھوا کے کراواں گے، لانیاں تاں نہیں ہے۔ ہاں، تندور تپیا ہویا، کیمرہ مین ایتھے دیکھدیں ہر شے۔ دکھا دے جے گانہہ نوں آ کے دکھانا۔ پر دیکھیں موبائل نوں نہ سیک لگ جے۔ اتوں تانہہ چک کے دکھا دے۔ آہو، تانہہ چک کے دکھا، وچ دکھا کولے تے۔ ایہہ رتا لال ہے، تاں اوئے اراں کر لاؤ بھائی۔ اچھا، ایہہ نا جی رتا لال ہویا ہویا تندور ہے ایس ٹائم۔ ایہہ تپیا ہویا پورا تے آہ منڈا لگا لان روٹیاں تے آہ تل آ جی، رانا صاحب دسو جی۔ ہاں، سفید تل آ تے ایہہ روٹیاں تے، ناناں تے تاں تسیں تل دیکھے ہونے اکثر۔ تے پر میں کہہ رہیا کہ روٹی تے تل جیہڑا نا، ایہہ چس ایہی آ جیہڑا نا۔ میں کہنا دیسی پیزا بنن لگیا، پیزا ای آ نا، دیسی پیزا بنن لگیا۔ آہ تل آ ساڈے گھر دے تل نا جی، ایہہ پچھلے سال سی 18,000، 20,000، 22,000 دے من۔ اوہ تہاڈے کنیں وی تل لگے ہوئے آ؟ ہاں جی، لگیا۔ آہو۔ ایہناں دے نا اوتھے ویرانی بہت آ، پانی ہے نہیں ہیٹھلا، ٹیوب ویلاں دا پانی جداں ساڈے کھلا ہے نہیں، اوتھے فیر فصلاں اوہ لاندے آ جیہڑیاں پانی گھٹ لیندیاں۔ ایتکی ڈر لگدا کہ تل جیہڑے آ نا سستے ہو جانے۔ ٹوبے دے وچ کنولا بہت لگدا، رایا تے تیلدار اجناس تے نال لگدا ہن، آہ کی ایہنوں سددے آ، آہ تل، تل بہت لگدا، تلی بہت لگدی اوتھے۔ فیر تلی توں علاوہ اوتھے دالاں لگدیاں، مونگی دی دال بڑی ہوندی۔ گوارا وی لاندے آ۔ گوارا وی لاندے آ۔ ایداں دیاں شیواں اوتھے لگدیاں، پانی دی اوتھے کمی دی وجہ توں۔ ہاں جی، اوہ ٹوبے دی گل اسیں تاں کر رہے آں، ساڈے کول پروہنا جو ٹوبے دا، تے گل اوہی کرنی سی۔ اچھا، تل آ ساڈے گھر دے۔ کیمرہ مین نا، آہ تاں گدی آ، ایہہ اسیں ہنے بنائی اے، 10 کو منٹ ہوئے۔ آٹا کتھے اے؟ آٹا آہ پیا۔ ہاں، آٹا آہ پیا وا۔ آہ تانہہ کریں۔ ہاں، مٹھا۔ آہ آٹا جی، ایہدے چ نا گڑ کٹ کے بنایا آٹا، مٹھا آٹا بنایا گڑ والا۔ ہاں، ایہہ میری بی بی نے گنھیا آٹا، آٹا گڑ والا۔ تے اوہ فیر کیمرہ چلانا سیگا تے میں کہیا بئی روٹیاں منڈا لا لیندا اک، تے ایہہ میں کہیا توں لا دے۔ کوئی گل بات کری جاؤ۔ آہ دیکھو جی، ہن روٹیاں شروع ہو گئیاں میاں۔ ہیلمٹ لاہ دو۔ ہیلمٹ تے بس پکا پکا ای چڑھیا اے۔ اچھا جی۔ اوہ ہاسیاں کھیڈیاں کرنیاں رانا صاحب، تے اوہ میں کہیا وی اج تاں اونج وی بدل آ۔ اج بدل آ جیہڑا، کوئی خطرہ نہیں ہے جیہڑا وا نا دھپ والا۔ تے لو جی، میاں ہو گیا شروع، ہیں؟ ہاں جی۔ تے میاں ایکسپرٹ آ تندور دی روٹی دا، ہیں؟ تے ایہہ ہن آپاں نوں کھوائے گا مٹھیاں روٹیاں تلاں والیاں۔ ہاں، تندوری جی اسیں لائی آ ہن۔ اگے تندوری نہیں سی، اگے ایداں گلگلے کڈھ کے کھا لئی دے سی گڑ والے، تے ہن روٹیاں وی لبھ جایا کرن گیاں۔ نالے ایہہ آ کہ فیر جدوں روٹی چوپڑی جائے گی گھیو نال، تے اج تاں ایہہ پیزے والی روٹی نہیں ہیگی، اج تاں ہیگی آ ایہہ مٹھی روٹی۔ مٹھی روٹی۔ فیر کسے دن نا، مسی روٹی۔ مسی روٹی پکاواں گے، وچ لون مرچ پا کے تے گنڈھے پا کے، وچ تھوم پاواں گے، وچ پاواں گے ہریاں مرچاں، وچ پاواں گے لال ٹماٹر۔ تندوری پیزا جیہڑا وا نا۔ ہاں، اسیں پورا اوہ پکاواں گے، اوہی کھانا چاہیدا گھرے بنیا ہویا جیہڑا۔ اک ادھی پھڑکا دیندا۔ ہیں؟ ہاں، پیڑے کر رہیا، میں کہیا اک ادھی پھڑکا دیندا۔ نہیں، پیڑے پہلے اکٹھے کہندے نیں، پیڑے جدوں اک واری بن جاندے آ نا، فیر روٹیاں دھڑا دھڑ لگدیاں۔ گدی جیہڑی بندی آ نا جی، جیہڑی جھونے دا ہوندی نا پرالی جی، اوہدے توں بغیر نہیں بندی۔ یا جیہڑی کوئی سلواڑ جی ہووے نا، سلواڑ۔ آہ جھونا توں وڈھی ہووے نرم جی سلواڑ، تے یا اوہدی بندی اے گدی، اونج گدی نہیں بندی۔ آہ ساڈے کول چنگیر پئی آ، چنگیر دے وچ روٹی آندی اے، فیر اسیں تہانوں دکھاندے آں۔ ہن ایہہ پلاسٹک دی چنگیر آ گئی، اگے کھجی دیاں۔ ہاں، کھجی دیاں ہیں گھر، اوہ تھوڑی جیہی پرانی سی، فیر میں نویں لیایا۔ پرات نہیں لبھ جوگی گھروں؟ پرات ہیگی، جا پرات لے کے آ چھیتی۔ تندوری اسیں اگے تاندے رہے آں، روٹی پکاندے رہے۔ اج اسیں مٹھی پکانی سی، میں کہیا فیر اسیں تہاڈے وی مونہہ چ پانی آوے، ہیں۔ آہو، سادہ روٹی تے ہن کی مزہ آ جائے۔ ہاں، سادہ روٹی دا تاں فیر ہے تاں تندور دی سادہ وی، چاہے تیرے کول سالن نہیں وی نا ہے، لسی دی گھٹ لے لا، چاہے ددھ دی گھٹ لے لا۔ چوپڑی روٹی تندور والی جیہڑی ہے نا۔ ہاں، چوپڑی روٹی ہووے تے چاہے لسی، دوپہر نوں لسی لبھ جے۔ چٹنی ہووے، اچار ہووے، کوئی وی۔ چٹنی ہو جے، اچار ہو جے، تے اچار ساڈے کول ہیگا، لسوڑے دا اچار آ، امب دا اچار آ، مرچاں دا اچار آ، مولیاں دا پایا، سوہانجنے دا پایا، ایداں رلا کے میں دکھاؤں گا کسے ٹائم اوہ وی۔ تے کونڈی سوٹا ہیگا، جیہڑی شے دی مرضی چٹنی بناؤ۔ ٹماٹر ساڈے گھر دے، مرچاں ساڈیاں گھر دیاں، تے کریلیاں دا وی اچار پایا سی۔ پودینہ گھر دا۔ ہاں، پودینہ وی گھر دا۔ چٹنی گھٹ کے تے اپنی تندور دی روٹی ہووے تے اوہ تاں آپے مونہہ چ کھر جاندی، تتی تتی روٹی ہووے۔ شام نوں ددھ نا تے دوپہر ٹائم لسی نا، اس توں چنگی شے ای کوئی نہیں۔ تے صبح والا ناشتہ تاں ہوندی آ کلی چاہ یا کلا ددھ، ہے۔ روٹی تاں دو ٹائم ای اے۔ دوپہر تے شام۔ ہاں جی۔ ایہہ تندوری اسیں اصل چ بنائی اے کچی، جیہڑا پکا ہوندا اوہدے تے تاں اوتھے ای شروع ہو جاندے آ نا بنانیاں روٹیاں۔ ہاں، نہیں نہیں، تندور پکا نہیں ہونا چاہیدا۔ کچے تندور دی خوشبو آندی روٹی دے وچ۔ نہیں نہیں، اچھا ہے آ۔ ہاں جی۔ نالے ایہدا تاء بڑا بیلنس ہوندا وا۔ ہاں جی۔ کچے تندور دا، پکا بہت زیادہ تپ جاندا۔ پروہنیا، توں وی ویڈیو شیڈیو بنانا کوئی؟ ہاں، بنایا کرنی اس وار ہن۔ اچھا، بنایا کریں گا؟ ہاں جی۔ واہ جی واہ۔ تے کتھے رہ فیر توں بنائیں گا، اپنا چینل بنائیں گا؟ چینل بناؤں گا اس وار۔ واہ جی واہ، لے وی ازان گل آ۔ اوہ کہندا میں وی ویڈیو بنایا کرنی اے تے اپنا چینل وی بنانا۔ چینل دا کوئی ناں رکھیا کہ اجے رکھنا؟ رکھوں گا جی۔ تیرے پنڈ دا نام کی آ؟ 345 گ ب۔ 345 گ ب؟ ہاں جی۔ اچھا، ایہہ تاں نمبر آ، ناں تاں کوئی نہیں ہے نا، ایہی نام آ۔ اچھا، تہاڈے پنڈ چ کی کی آ؟ ہیگے آ بہت کچھ، تندور وی لگے آ ادھے۔ اچھا۔ فصل فصل وی آ ایتھے۔ سکول وی ہیگے آ، ہیں؟ سکول وی دو۔ مسجداں وی ہیگیاں۔ ہاں جی۔ نہیں، گراؤنڈ کیہڑا اوتھے؟ گراؤنڈ اک اودھر، اک گل کلب دا، اک صدیق گل کلب دا۔ اج ایہہ تل لان لگے ہوئے آ جی۔ کہندا اک گل کلب آ ساڈے پنڈ چ، فٹبال دی گل کردا، شوق بہت آ اوتھے، نکے نکے منڈے وی کھیڈدے آ۔ کہندا اک گل کلب آ، اک صدیق کلب آ۔ روٹی پک گئی، پتا نہیں لگیا۔ ہاں، روٹی بن گئی جی، تل لان لگا۔ سٹیڈیم ملیا ہے ایہناں دے پنڈ نوں، ایہناں دے پنڈ دی ٹیم ایڈی چنگی سی، سٹیڈیم ملیا ہے ایہناں نوں تے اوتھے کھیڈدے آ اگلے۔ پرانا پنڈ آ جی تہاڈا؟ بہت پرانا۔ توں تاں نواں ای اے۔ اوہ پنڈ پرانا۔ لو جی، روٹی جیہڑی اے نا، لگی آ تے جھٹ کو چ ہن جیہڑا نا ہائے ہائے، تل لگیا، دکھا دے تے تل چمکدے، انج جھاکدے آ، تل دوروں ای جھاکدے تندوری دے وچ۔ ایہہ مینوں لگدا جی ایتکی تل لا لئے اسیں بہت، لگدا وی روٹیاں چ ای کھانے پینے آ۔ زیادہ جیہڑا وا۔ ہاں، کیوں جیہڑی فصل اسیں، کچھ ریٹ ہووے نا چنگا، اوہ ویچ دینے آں۔ نہیں نہیں، ساڈے پنجابیاں دی ایہہ ریت بن گئی، جیہڑی فصل the rate چنگا نا، فیر سارے لا لیندے۔ سارے چمڑ جاندے آ اوہنوں، جدوں تک فیر اوہ کھجل خراب نہ کم ہو جے، اودوں تک ہٹدے نہیں۔ ہاں جی۔ تے چلو ٹوبھے والیاں دی تاں ایہہ فصل ہے سی، اوہناں دی تاں مجبوری برانی اوتھے ہے۔ تے اوہ ریٹ دیکھ کے ایتھے ساڈے چنگے بھلے پانی والے جنہاں کول گھر دے ٹیوب ویل آ، اوہناں نے وی کنولا، تل۔ پر دیکھو ایتکی جے تاں صحیح ریٹ رہیا تے فیر تاں ہے۔ جے تاں مافیا نہ چمڑیا اس فصل نوں، دھیان ایدھر نہ پیا تے۔ دکھائیں گا روٹی؟ ہیں، کداں جھاگدے تل کہ نہیں؟ تینوں پچھدا کیمرہ مین، آیا مونہہ چ تیرے پانی؟ جے تیرے آ گیا تے فیر اوہ اوہناں دے نہیں آیا ہونا دیکھن والیاں دے۔ ایہہ جی کدی ایہو جیہی دور جدید آ جانا، میری گل اج دی یاد رکھیو وی آپاں ایداں اک دوئے نوں نا ایداں مونہہ چ برکیاں پا لیا کراں گے۔ ہاں۔ اک دور آ جانا جدید۔ دیکھو، بسم اللہ۔ آ چکیں یار۔ ایہہ نا دور جدید آ جانا وی ایداں وچ ایداں ہی اک دوئے نوں کھوا پیا ہو جایا کرنا۔ ایہہ آ جانا دور ایداں دا کہ نہیں؟ ہاں۔ کی پتہ ہن۔ تیری مرضی آ، لے آ دور توں، ہن تینوں کوئی روک سکدا؟ توں فیتا رکھ دتا۔ رانا صاحب، میری گل سن، فیتا نہیں رکھیا، میری گل سن۔ ایہہ سوچیا سیگا وی کہ ایتھے کھلوتے امریکہ نال گل کر لاں گے، ایتھے کھلوتے سعودیہ، دبئی گل کر لاں گے۔ بالکل۔ ہیں؟ نہیں، ایہہ ہو سکدا ہن جس طرح وی ایتھوں سمندری جانا وا تے اڈدے ہوئے سمندری چلے جائیے۔ ہاں۔ بڑا مٹھا، بڑا سیٹ آ۔ تسیں وی کھا لو۔ تتی آ پراہنیا۔ اصل چ ایہنوں چوپڑ کے کھاواں گے نا۔ تاں تسیں انڈیا چوں آئے سی اٹھ کے؟ جی، ساڈے بزرگ آئے سی۔ ہاں، ہن کوئی پتہ کیہڑے پنڈ چوں آئے سی؟ ایہہ نہیں پتہ۔ پچھ کے آ۔ آ پچھ کے ہنے دس آ کے۔ جلندھر توں آئے سی جی۔ کتھوں آئے سی؟ جلندھر۔ جلندھر چ گل کتھوں آ گئے؟ پکا نہیں ہے؟ نہیں، نہیں، کیوں نہیں؟ جلندھر چ گل کیوں نہیں آ سکدا؟ تہاڈے بزرگ جلندھر توں اٹھ کے آئے سی؟ ہاں جی۔ اچھا، پکی گل آ؟ ایہہ تاں کٹنا پینا وچوں۔ کوئی گل بات رانا جی چٹولی رکھو وچ۔ گل ہن کداں دی روٹی تسیں کھادی اے، دسو۔ روٹی تاں مزیدار۔ میں دوبارہ دینا۔ ہاں، روٹی مزیدار آ، مٹھی روٹی آ، نال اپر تل لگے ہوئے آ۔ اصل وچ میں اس چکر سی وی ایہنوں نا چوپڑ کے کھاواں گے۔ کہندے نہیں وی دو دو وی تے چوپڑیاں وی۔ گھیو لے کے آؤ بڈھی، گھیو لے کے آ۔ اوتھے بیٹھ کے کھانے۔ ہاں۔ پیالی چ لیاؤ، تھوڑا جیہا لیاؤ۔ بڑا نظارہ آ رہیا۔ لے آؤ، جیہڑے بندے دیکھ رہے اوہناں نوں کھوا دے۔ اج تہانوں کیمرہ مین وی دکھانا جی، اوہنوں مڑکا مڑکا لتھا آ وچارے نوں، اوہنوں دکھانے آں وچ۔ آ روٹی آ گئی۔ او چھابی دئیں یار اراں۔ آ چنگیر دئیں۔ گھیو تھوڑا کو منگا لو جی۔ آ گھیو آندا جی، فیر چوپڑ کے تے بس تہانوں دکھا تی آہ ویڈیو۔ ہیں؟ تل آ، اچھا، تل ایداں بھنے گئے وچ وی ایہہ وکھرے نہیں معلوم ہوندے مونہہ چ، وچے روٹی دے نال ہی رل گئے۔ تے مٹھا بڑا سوادی آ، پورا جیہا مٹھا روٹیاں چ۔ ہائے ہائے ہائے، کیا بات۔ نہ بوہتا مٹھا وا، نہ پھکا وا جیہڑا وا۔ تے جدوں اسیں کیمرہ بند کرنا نا، اک ادھی روٹی میں اپنی بی بی توں وی لوانی، اوہدے ہتھاں دی وی کھانی۔ آہ منڈے نے وی بہت سوہنیاں لائیاں، پر اوہ فیر اک وکھرا نظارہ ہے۔ ٹھیک ہے۔ ہاں جی۔ بہت سوہنیاں روٹیاں منڈا لاندا جی۔ ایہہ منڈا جی، ایدھر نوں مونہہ کریں۔ ایہہ عمران ایہدا نام آ تے چنگے اپنا کھاندے پیندے گھر دا تے پر ایہدا شوق تہانوں میں دسن لگیا۔ شوق ایہدا میں دسن لگیا۔ آہ کولی پھڑیں۔ اراں کولی پھڑ، مکھن تاں دے دے مینوں۔ شوق ایہدا میں تہانوں ایہہ دسن لگیا وی ایہہ ساڈے ایتھے دربار آ، دو تن دربار آ لاگے لاگے وی جدوں اوہناں دا میلہ ہوندا نا سال بعد، تے اوتھے جیہڑا لنگر پکدا، ایہہ جا کے فی سبیل اللہ پکاندا۔ ہاں۔ 8-9 من آٹا ساڈے دربار تے لگدا، 10 من وی لگ جاندا تے 15 من بابے رحمے شاہ دے لگدا۔ آہ جیہڑا ساڈا دربار اے ایتھے بابا مراد شاہ دا ناں، تے اوہ لگدا اوتھے 10.5 من پکاندا تے اوتھے 15 من، ایداں ہی پکاندا، بڑی ڈیوٹی دیندا۔ اللہ دی ذات قبول کرے جی۔ ایہہ شوق دی گل دسدا تہانوں۔ چلو جی، ہن جیہڑا وا نا میرا خیال آ روٹیاں ہو گئیاں وا اپنے کول۔ تے ہن آہ تتی تتی آ۔ ایہدے تے۔ ہاں جی، بس جی اسیں ہن تہانوں کیمرہ مین دکھانا تے سانوں چھٹی دا۔ آہ تتی روٹی آ چوپڑی جی۔ تہانوں آہ پھڑیو جی، چوپڑی ہوئی دکھا دواں؟ دکھا دیو۔ آہ دکھائیں میں۔ ہائے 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 ہائے۔ میں ہن تہانوں کی دساں، تندور دی روٹی تے جدوں مکھنی لگدی اے نا، اک خوشبو آندی اے۔ اوہ خوشبو ہن میں کداں سمجھاواں تہانوں؟ اوہ تاں کھا کے ای، ہاں، یا سنگھ کے یا کھا کے ای پتہ لگدا۔ تے کیمرہ مین نوں دکھا دیو۔ آ تہانوں میں دکھاواں۔ آ جی ساڈا کیمرہ مین، آہ سپیکر پھڑ۔ کی ناں کیمرہ مین اے تیرا؟ مونید۔ مونید حسین؟ ہاں جی۔ ایہہ بھتیجا میرا۔ تے سکولے جانا؟ جاندا۔ کیہڑی کلاس چ آ؟ اٹھویں چ۔ اٹھویں چ ہو گیا؟ ہاں جی۔ ماشاءاللہ۔ تے ٹیوب ویل تے نہاتا اگے؟ نہاتا۔ چلو ٹھیک آ۔ اج تہانوں کیمرہ مین میں دکھاتا اپنا۔ تے ساڈی ویڈیو پوری ہو گئی۔ لے ہن توں بٹن دب دے۔ چنگا جی، السلام علیکم، بڑی مہربانی۔ ہاں جی، اسیں پکا کے روٹیاں ایتھے لے آندیاں تے ایتھے بندے عام پکاندے آ، کوئی نویں گل نہیں ہے۔ ایہہ تاں جیہڑے کوئی ساڈے بیٹھے آ، کوئی پردیس دے وچ، کوئی دور بیٹھے آ، جنہاں نوں اپنے ملک چ آیاں ٹائم ہو گیا واہوا، اوہناں نوں گل یاد کرائی آ۔ اوہناں نوں وی اسیں کوئی وکھا کے نہیں کھا رہے، بس ایویں گل چیتے کرائی آ۔ تے باقی اوتھے گھرے وی بنا سکدے آ۔ اک تندوری دا ہے، تندوری اوکھی آ پانی۔ تے باقی خیری سلامتی، تسیں آؤ ایتھے، تہانوں کھواواں گے اسیں گڑ والی روٹیاں۔ ہیں؟ چلو۔